بندہ ناچیز دیو کبھی کری ہوگی میری اکھ لگی ہے کہ سیٹ بیٹھا ہوں اگ لگی میں ڈٹھے میرے نال میری سیٹ دے اوتے حضرت معاویہ بیٹھے نال میری سیٹ دے اوتے حضرت معاویہ بیٹھے نال میری سیٹ دے اوتے حضرت معاویہ بیٹھے سبحان اللہ سبحان اللہ لڑن والے مولی اگو ڈانگا چاہ تے لڑتے بندے گڈی دے اگو میرے نال حضرت معاویہ سبحان اللہ ان دی شان تو حضرت معاویہ پاک دے بارے جو کچھ دلائل چھپے لاتے سارے کٹ کٹ میکو میں حیران تھی دا مولا میں کیویں دے دے کیا بات واہ ساجی واہ اللہ اکبر کیا بات ہے آصف صاحب دے مرشد دی برکت آپ میرے سب بیان سن دے ہیں پر میرے چشتی دا عقیدہ صوفیاء سبحان اللہ